حضرت جی آج کسی نوجوانوں آکھے نماز پڑھیا کر کے اندر کل پڑھاں گا. آج کسی نے آکھے روزہ رکھیا کر کے اندر کل رکھاں گا. آج کسی نے آکھیے گناہ چھوڑ دے کے اندر کل چھوڑ دے آگا. بڑے نوجوان تھے بیٹھے ہوں گے رات ارادہ کر کے لیٹ دینا میں سویرے نمازی بن جانا ہے نہ فلاں گناہ چھڑ دینا ہے نہ کل چھڑ دے آگا نہ کل نمازی بن جاواں گا. پر نوجوانوں جاؤ ایک چکر قبرستان جا کے لگا کے آؤ. قبرستان جن دے لکھاں لیتے ہیں وہ بھی کہندے سن میں کل نمازی بن جانا ہے کل میں ساریاں نیکیاں کرنیاں گناہ چھڑ دینے میں انہاں دی زندگی میں کل آئی کوئی نہ. اج دا نوجوان چوک وچ کھلو کے ساری رات جاگ لیندا. فیس بک تے بھی ساری رات پتہ ہی نہیں چلدا کہندے رات گزر گئی. واٹس ایپ تے بھی رات جاگ لیندا کیبل دیکھ دے رات گزر جاندی. کاروبار چ گھاٹا پے جے رات نیند نہیں آندی. گھر چ عزیز رشتہ دار آ جاون نہ بندہ کپا مار کے مونگ پلی کھا کے ساری رات سردیاں دی لمبی رات گزار دیندے پتہ ہی نہیں چلدا. اللہ نہ کرے پیٹ چ درد بیماری آ جائے نا تو بندہ ہائے ہائے کر کے ساری رات جاگ لیندا. تو آواز آندی ہے کاروبار لی بھی جاگ لینا ہے یاراں لی بھی جاگ لینا ہے چوکاں چ بھی جاگ لینا ہے کاروبار تے عزت لی بھی جاگ لینا ہے بیماری لی بھی جاگ لینا ہے سارے لی جاگ لینا ہے کدے میرے لی بھی جاگ لیا ساری زندگی دیا راتاں اپنی مرضی دی گزارن والے کدے کوئی ایک رات ساڑی مرضی دی گزار. پھر تو قبر چٹور گئے ہوں میرا قرآن قیامت تک تیری رات دے تذکرے کردہ رہے گا. نوجوانوں اللہ رب العزت نے منوں تے تہانوں پیدا کیتا ہے اپنی عبادت دے واسطے. اسی وہ جڑا وعدہ کر کے آئے بول گئے اسی تے ایسا عبادت کرنے واسطے. کانین والی صلی اللہ علیہ وآلہ وسلم جدو معراج کر کے آئے نا واپس تو انہیں یاد ہے اللہ نے 50 نمازاں دا تحفہ عطا کیتا. حضرت موسیٰ ملے تے واپس بھیجا پھر ملے پھر واپس بھیجا. آکھیا میری امت 3 نمازاں فرض سن وہ 3 نہیں سن پڑھ دے اینا 50 کچھے پڑھنی ہیں واپس جاؤ. حضور گئے اللہ نے 5 پھر گئے پھر 5 پھر گئے پھر 5 گھٹا دیتیاں 9 چکر لگائے تے 9 45 ہو گئی معاف. حضرت موسیٰ نے آکھیا ایک چکر ہور لگاؤ تے کئی بیلی پتہ کہتے ہیں کی تھی جے لا لیں دے کی تھی جے ہور ایک چکر لگا لیں دے. موسیٰ علیہ السلام بھی مشورہ دیتا کہ ایک چکر ہور لگا کے آؤ. نبی پاک نے فرمایا کہ مینوں یقین میں گیا تے رب نے 5 بھی معاف کر دینیاں نے مگر ہن مینوں اودے کولوں حیا آندی ہے پئی کہ میرے رب نے کہنا 5 دے رہے ہیں اے بھی نہیں پڑھن لگے. کالیاں دے والی جڑے ویلے 45 نمازاں معاف کرا کے 5 لکھے ہونے لگے. کہ خیال آیا جے 50 پڑھ دے سبا 50 دا ملنا سی میں 5 لے کے چلے 45 معاف کرا کے چلے آؤں. اللہ نے فرمایا کملی والے آؤ تیری امت 50 نمازاں پڑھ دے کی تھی آؤ ان 45 معاف نے 5 رہ گئیاں. پر سونیا فکر نہ کری صفر عشا رکھ لے ہیں 5 تسی لے جاؤ غلامہ نے آکھے آجے 5 پڑھ کے بھیج دے رہے آجے اسی صفر لگا کے 50 بنا کے رکھ دے رہا. نعرہ رسالت عظمت شان مصطفیٰ مقام مصطفیٰ حضرت علامہ عمران آسی صاحب. کیا بات ہے آسی صاحب کیا بات. 5 پڑھ کے بھیج اسی 50 بنا کے رکھاں گے تیرے ثواب چ کمی نہیں کیتی کیونکہ کریمہ تے رحیمہ دے نال واسف ہے گیا نا. اللہ نے ارشاد فرمایا سونے انہوں نے کہے ثواب میں 50 دے دیواں گا. الصلاۃ معراج المؤمنین نماز چ اللہ نے مومنہ دی معراج رکھ دیتی. ایک دن حضرت عیسیٰ علیہ السلام اللہ دے نبی سارے رات گزر رہے تھے آپ نے ایک پرندہ دیکھیا. پرندہ کیچڑ چ جا کے نہ تے اپنے آپ نو لتھڑ لے دے
گندا کر لیندہ ہے پھر آ کے تے پانی میں غسل کر دے تے اپنے جسم صاف کر دے پھر جا کے کیچڑے لیٹ دے جدو دا سارا جسم گندا ہو جاندہ پھر پانی دی اندر غوطہ لگان دے باہر نکل دے صاف ہو جاندہ ہے پھر کیچڑ چ گیا پھر پانی میں پھر کیچڑ 5 مرتبہ کیچڑ تے پانی چ جا کے انہیں اپنے جسم نو گندا بھی کیتا تے صاف بھی کیتا حضرت عیسیٰ علیہ السلام نظارہ بے کہ اللہ نہ گلی پہ گئے عرض کیتی جی ایک ہی پہ کر دے اللہ نے فرمایا اے مصطفیٰ دے امتی دی مثال ہے فرمایا سویرے سویرے اٹھے گا تے گناہ شروع ظہر پڑے گا تے پچھلے معاف ظہر تو لے کے اثر تک پھر جا کے نے دنیا داری کرنی پھر گناہ صغیرہ ہو جانے اثر پڑے گا ظہر تو اثر دے درمیان والے سارے معاف پھر گندہ ہو کے آوے گا پھر معاف پھر گندہ ہو کے آوے گا عشاء تک معاف رات نو گناہ ہومن سویرے اٹھ کے فجر پڑے گا راتی بھی معاف ہو سکتا ہے کسے دے ذہن چ نوجوان دے خیال آوے آسی صاحب میں تے کل اجے توبہ کیتی سی تے اج پھر گناہ ہو گیا شیطان دل چ وسوسہ پاندا ہن کیڑا منہ لے کے جانا ہی اجے کل توبہ کیتی اج پھر گناہ کر لئے ہن نہ جائیں اللہ فرماتا بندے شیطان دی اکھ لگ کے کدھر میرا بوا نہ چھوڑ دیویں اللہ فرماتا بندے جے گناہ ہو جائے پھر آ جائیں پھر گناہ ہو جائے پھر آ جائیں پھر ہو جائے پھر آ جائیں اللہ فرماتا میرا دروازہ نہ چھڑی یہ تیری گناہ دی عادت ہو گئی ہے ساٹی بھی معافی دی عادت ہو گئی ساٹی بھی معافی دی عادت بس آتے صحیح ایک بات آتے صحیح اپنے مالک دے بوئے تھے کدھرے شیطان دے آنکھیں لاکے مایوس نہ ہوئی میرے دربار تو آ جایا کر یہ ساٹے بوئے نہ آمیں تے جانا بھی کتھے آ جایا کر انسان تے گناہ گارے میرے نبی نے فرمایا آدم دی ساری اولاد سوائے انبیاء تے گناہ گارے پر حضور نے فرمایا چنگا گناہ گار ہووے جیڑا گناہ کر کے توبہ کر لوے دی بارگاہ بے چاہے چنگا گناہگار ہوئے گرامی قدر حضرات مگر دنیا داری نے سانو بھلا دیتا اسی دنیا تے آکے نا تے ایدیاں لذتاں بے کے بھول گئے پر اللہ نے میرا تیرا ضمیر جھنجھوڑ کے قرآن چپتا کی فرمایا پڑھا قرآن یہ آج تقریر تھوڑی لمبی ہو جاتے میں معذرت کا پہلے کیونکہ میرا فیورٹ موضوع ہے یہ میرا فیورٹ موضوع ہے اصلاحی موضوعات میں گفتگو کرنا چاہنا مگر میں مجبور ہوں کہ نوجوانہ دی روزانہ اتنی فرمائش ہوں دیاں ابھی سنا دیو ابھی سنا دیو ابھی سنا دیو تو میریاں گلہ میں چی رہ جاندی ہیں پر آج میرے کل الحمدللہ فری ہیں آج میں تو سارا کچھ بھی سنا سکنا الحمدللہ پڑھا قرآن پہلے سنو قرآن تے پھر سنو حضرت سخی سلطان باہودہ کلام اللہ نے رجا فرمایا وَمَا هَذِهِ الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا لَهْوٌ وَلَعِبٌ وَإِنَّ الدَّارَ الْآخِرَةَ لَهِيَ الْحَيَوَانُ لَوْ كَانُوا يَعْلَمُونَ پروردگار نے فرمایا بندے آ جڑا دنیا دا نظام پہ ویکھنا نا اللہ فرماندا کھیل تے تماشائی کدھر انہوں اپنی اخروی زندگی نہ سمجھ لویں انہوں کدھر مستقل نہ سمجھ لیں اللہ فرماندا جڑا تینوں نظر آ رہے نا دنیا دا تماشا کھیل ہے یہ تماشا ہے وَإِنَّ الدَّارَ الْآخِرَةَ لَهِيَ الْحَيَوَانُ اللہ فرماندا تیری زندگی اوے جڑی آخرت دی زندگی ہے لَوْ كَانُوا يَعْلَمُونَ کاش کہ انسان تو سمجھ آویں پیر باہو نے ترجمہ کے جو فرمایا آپ رجا فرما دینے ادیلانت اس دنیا تے آئے تے پوری دنیا دارا جنہ رام لکھ دے اے خرچ نہ کیتی او لین غضب دیا مارا ہوں پیوا کھولو اے پتر کو ہاوے پٹھ دنیا مکارا ہوں جنہ ترک دنیا دی ایک تی باہو او یا لین
सहारा ताजदारे खत्म नबूवत जिंदाबाद ताजदारे खत्म नबूवत आस्ताना आलिया चूरा शरीफ मैंने पता है ना गल्लां ते सुभान अल्लाह जरा औखी निकलदी है मगर मैं तुहानू पहले अर्ज कीता सी कि मैं इंशाअल्लाह तकरीर पूरी सुना के जाऊंगा सुभान अल्लाह आ जेड़े बेली ने हाथ नहीं ना चुकया नाल दा बंदा फड़ के चुके बोलो सुभान अल्लाह मैंने स्टेज वाले दा बहुता भाई थोड़ा जिहा सुभान अल्लाह आवाज़ ज़्यादा चाहिए तुसीं मेरे गवांढी हो गवांढी दा हक बहुता आउंदा है हाँ बिल्कुल मेरे करीब बैठे हो ना वेखो इन्हां नूं नाले तुसां दसना मेरा ड्राइवर कहंदा हुंदा कि फ्रंट वाली सवारी सो जाए ना तो ड्राइवर नूं नींद आ जाती है तो तुसीं बैठे हो फ्रंट वाले हैं तुहाडा जागना बड़ा जरूरी है तुसीं जागो तो इंशाअल्लाह तुहाडे वल वेख के सुभान अल्लाह सारे बोलो हज़रत जी बादशाह एक रात को आराम करन लगा अपने महल के अंदर सर्दियों की यख रात लेटन तो पहले उन्होंने ख्याल आया कि मैं जरा ताज़ा हवा लवां खिड़की खोल के बाहर देखा तो बाहर रोड ते सड़क ते एक दरवेश फटिया पुराना कंबल ते अद्धा नीचे बिछा के सड़क ते अद्धा ऊपर लैके ना ते लिटन ते आराम करन लगा बादशाह को ख्याल आया कि मैं वक्त दा बादशाह हाँ मेरे कमरे च हीटर भी लगे है महमली बिस्तर भी है मैं सर्दी च सोवन लगा तो मैंने फिर भी सर्दी महसूस हो रही है ए दरवेश सड़क के किनारे फटिया पुराना कंबल जमीन ते रख के ते अद्धा ऊपर लैके लेटन लगा इदी रात किवें गुजरेगी रात गुजरी जिवें गुजर गई सवेरे बादशाह ने ना अपने महल च बैठ के ते ओ दरवेश नूं पैगाम भेजा जरा बादशाह कहंदा मेरे महल च मेरी गल सुन के जा दरवेश ओ ही फटिया जा पुराना जा कंबल लेके आया ते बादशाह ने सारे दरबारियों के सामने पूछा बाबा रात किवें गुजरी बादशाह नूं ख्याल है कि दरवेश कहेगा कि सर्दी विच ही गुजर गई को कंबल नवा दे दियो पर फकीर ने ते बादशाह दा मान ही तोड़ के रख देता फकीर बादशाह वाल वेख के कहने लगा बादशाह कुछ तेरे जे गुजर गई ते कुछ तेरे नालों चंगी गुजर गई है तुसी बोले ही नहीं सुभान अल्लाह बादशाह ने ख्याल आया तू मेरे वर्गी किवें गुजार लई मैं सारी रात महमली बिस्तर के अंदर गुजारी है कहने लगा मैं ते हीटर वाले कमरे च रात गुजारी तू सड़क ते फटिया पुराना कंबल लेके लेटा रहा है दस तेरी रात मेरे वर्गी किवें गुजर गई ते मेरे नाल चंगी ते गुजार सकदा ही नहीं दरवेश बादशाह वाले के कहने लगा बादशाह अधी रात तक तू भी सुता रहा मैं भी सुता रहा मैनू नहीं पता मैं सड़क ते सुता वां तेनू सुत्या नहीं पता मैं महल च सुत्या वां जेड़े वेले अधी रात डल गई तू सुता रह गया मैं उठ के अल्लाह की याद शुरू कर दी थी जड़ी सुतियां गुजर गई वो तेरे जी गुजर गई जड़ी ओदी याद च गुजर गई तेरे नालों चंगी गुजर गई जड़ी ओदी याद च गुजर गई या रसूल अल्लाह या अली जिंदाबाद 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 वे मुर्शद चुप रहे ते मुर्शद वाला बोले सुभान अल्लाह गिरामी कदर हजरात बाबे ने आख्या कुछ तेरे जही ते कुछ तेरे नालों चंगी गुजर गई आरवे कड़ी रहमतुल्लाह अलैह फरमाते हैं आप फरमाते हैं चिट्टी चादर ए चिट्टी चादर अल्लाह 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 बे मुर्शदा चुप रहे मुर्शद वाला पढ़े अल्लाह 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 दा आवाज़ आया वे
کلی اے فقیر دی وچوں اللہ دے نبی حضرت نوح علیہ السلام کلی دے دروازے تے کھلو کے کہتے ہیں اما جی اللہ اللہ ہی کر دینا رہ جائے جے طوفان آنے والا ہے عذاب اللہ نے فرمایا ساری کائنات نے غرق ہو جانا ہے بچن گے او جڑے میری کشتی چون گے اسی ایویں نہیں داتا صاحب جاندے سانو پتہ ہے بچنا ہونا ہی ہے جڑے انہاں دی کشتیاں جو بہ جاندے اللہ دے نبی ہود علیہ السلام دی قوم تے طوفان دا عذاب آیا آندھی دا دادا عرض کی تھی یا اللہ آ جڑے میرے نے انہاں دا کی بنے گا اللہ فرمائے انہاں نو کھڑا کرو تے انہاں دے ارد گرد ایک دائرہ لگا دیو ایک لائن لگا دو کتاب آپ نے لائن لگا دیتی عذاب آیا آبادہ لوگ ٹکرا کے پہاڑاں نال تے ٹکڑے ٹکڑے ہو گئے تے او جڑے نبی دے دائرے دے وچ کھڑے نا اس طرح کر کے نا اپنے متھے دا پسینہ پہ صاف کر دے نہیں سمجھے انی تیز آندھی تے طوفان کے کافر پہاڑوں نہ ٹکرا کے ٹکڑے ٹکڑے ہو گئے پھٹ گئے پر ایڈی تیز ہوا انہاں دے متھے دا پسینہ نہ سکا سکی جڑے نبی دے دائرے دے وچ کھڑے اسی ایویں نہیں اللہ دے نبیاں تے ولیاں دے بوئے جاندے بچدا او یہ جڑا انہاں دے دائرے دے وچ آ جاوے آپ نے فرمایا مائی جی عذاب آنے والا ہے تے آکے کشتی چ ویلے نالی بیٹھ جایا جے میں 3 منزلہ کشتی بنائی مائی کہتی حضور جدو آئے نا ویلا عذاب دا تے آدھرا میں نو پیغام پہلے بھیجا جے میں وڈیریاں تے ہولے ہولے ٹر دیاں آنا ہے تے ذرا میں نو پہلے ہی پیغام بھیجا جے آپ نے فرمایا اما جی پیغام بھیج دیواں گے نوجوان جڑ ویلے عذاب آ گیا 3 مہینے تک عذاب رہا پانی دے اندر دنیا ڈب گئی او بچے جڑے نوح علیہ السلام دی کشتی دے اندر موجود نے ایک دن حضرت نوح نے کشتی جو ویکھیا وچ مائی کوئی نہیں آپ نو خیال آیا مائی نو تے بلاونا یاد ہی نہیں رہا اللہ دے نبی حضرت نوح نو بڑا افسوس ہویا 3 مہینے دے بعد جڑے ویلے عذاب ختم ہویا او جودی پہاڑی دی چوٹی تے آ کے کشتی رک گئی اللہ دے نبی زمین تے تشریف لے آئے ایک دن اس جنگل چ گزرے تے ویکھیا ککھاں دی کھلی اوتھے ہی موجود ہے اندر جاتی ماری ویکھیا مائی ہی پہ چرخا کٹ دی ہے نلے اللہ اللہ پہ کر دی ہے تے نگاہ اٹھا کے کہنے لگی نبی اللہ چلیے عذاب آنے والا ہے فرمایا اما جی عذاب دے آگے ٹر بھی گیا ہے تے مائی چرخا گھیڑ کے کہنے لگی اللہ اللہ ہی کر دی رہی ہوں نہ عذاب آن دا پتہ ہے نہ جان دا پتہ یا رسول اللہ زندہ باد ہن بولو سارے سبحان اللہ سبحان اللہ اجنو شکوہ نہ میری کمائی چے برکت کوئی نہیں اجنو شکوہ نہ کہ میرے گھر بستر تے بیڈ تے بڑے پیارے نے پر میں نو رات نیند سکون دی نہیں آندی وہ جڑا کہندہ نا میری اولاد تے ہے مگر بے ادب ہے جڑا کہندہ نا کہ گھر چ رشتے تے ہے نے وفا کوئی نہیں ایک باری اندر جھاتی مار کے دیکھ تو اپنے رب نے وفا پیا کرنا ایک بار اندر جھاتی مار تو اپنے مالک نہ لو تے لگا تو ادھی رات ویلے دی بارگاہ چ کدے رکوع تے کدے سجدے چ نیواں ہو کے آکھے سبحان ربی اللہ تو بھی تے کرنا وفا پہلے اولاد نافرمان ہو جائے تو دکھ لگ دے تو جڑی ساری زندگی اپنے رب دیا نافرمانیاں کرتا رہے تینوں کدے خیال ہی نہیں آیا گرامی قدر حضرات ایک مائی آئی حضرت نوح علیہ السلام کو توجہ ہے نا بھئی میں پہلے عرض کیتا تھی تو سانجھ کہنا ہے آسی سب کیڑے پیڑے پایا جائے پر پیڑے میں تو انہوں چنگے پایا جائے آتا فوراں دی کاشف فوراں دی حاجی عبدالمیر صاحب دی اے مہربانی ہے بچیاں دی اللہ تعالیٰ نے جزائے خیر عطا فرمائے مائی آکے کہنے لگی نبی اللہ میرے بچے چھوٹی چھوٹی عمر دے فوت ہو جاندے نے دعا کرو رب کوئی لمبی عمر والا پتر دے وے آپ
نے فرمایا مائی جی تواڈے بچے کنی عمر دے فوت ہوندے نے مائی عرض کر دی کوئی 100 سال دا مر جاندا ہے کوئی 200 سال دا مر جاندا ہے کوئی 300 سال دا ہو کے مر جاندا ہے کیونکہ ادو ہزاراں سال عمراں سال حضرت نوح علیہ السلام نے 950 سال سے صرف تبلیغ کی تھی عمر کی نہیں ہوگی علماء نے فرمایا تقریباً 1800 سال عمر سی حضرت نوح دی بعض نے 1000 سال لکھی آدم علیہ السلام کی 1000 سال عمر سی مائی عرض کر دی کہ دعا کرو کہ لمبی عمر والا پتر اللہ دے اللہ آپ نے فرمایا مائی تیرے پتر تے 100 2 300 سال دے مردے نا آخری دور چک امت ہونی ہے انہاں دیاں تے عمرہ 60 سال 65 سال 70 سال ہونی ہے 80 تے کوئی جاوے گا مائی بڑی حیران ہو کے کہہ دیئے نبی اللہ انہاں گھر تے نہیں نہ بنانے ایڈی چھوٹی عمر تے گھر بنا کے کی کرنے نے حضرت نوح فرمان لگے مائی صاحبہ جیڑے محل انہاں بنانے نے نا اور تساں ہزاراں سالاں والے کدے سوچے بھی نہیں اللہ دے نبی نے نہ جواب دیتا مائی چپ کر کے ٹر پئی دروازے کول جا کے جڑا مائی نے جواب دیتا او میرا تو آڈا ضمیر جڑن واسطے کافی ہے مائی مڑ کے کہن لگی نبی اللہ کہ میں نو پتا چل جے میری انی چھوٹی جی عمر ہے میں ساری زندگی ایکو سجدے جی گزار جاؤں ایڈی چھوٹی عمر تے جو 60-65 سال عمر روے تے نہیں تے بندے کہ سجدے چی گزار جاوے سانو کدے سجدے دی توفیق ہی نہیں ملی ساڑا جھکن مالک دی بارگاہ چ جی نکلا 24 گھنٹے ایک دن 5 نمازاں پڑھ دے 1 گھنٹہ لگ دے تے جے تیری 3 گھنٹے نال پوری نہیں نہ پئی تے پوری تیری 1 گھنٹے نال بھی نہیں پڑھنی سارے کمہ واسطے ساڑھے کل وقت ایک نئی وقت ہے ساڑھے کل نماز دا وقت اسی دنیا دے سارے کم کر رہے ہیں نماز ویلے شیطان زیر چھ وسوسہ پا دیتا ہے ہون تے فلاں کب رہ دے آج تے او بھی کرنے والے آ بھی کرنے والے پھر پڑھ لواں کل پڑھا گے کل ایک چکر جا کے قبرستان دا لگا کے آؤ اتھے لکھاں لیٹے جڑے اپنے کپڑے نو وٹ نہیں سن پہن دے روزانہ جڑے اپنے چہرے تے فیشل کران دے سن او جڑے خوبصورت بنن واسطے لکھا روپے چہرے تے لگا دے سن اج قبراں چ انہاں دی مٹی خراب ہوگی تے حال پوچھن والا بھی کوئی نہیں او جڑا کہندا نا میرے کول ویلا نہیں میں کل نماز پڑھنی ہے کل تے میں بڑا نیک ہو جانا نوجوانوں پر جڑے ویلے آخری ویلا آندا ڈاکٹر نبضاں پھڑیاں رہ جاندے اس ویلے حکیم نبضاں پھڑیاں رہ جاندے اس ویلے جدوں اکھاں تاڑے لگدیاں نے کدے ماں وال ویکھدا کدے باپ وال ویکھدا کدے یاراں تے کدے ویراں وال ویکھدا کوئی بچا لے میرے نبی نے فرمایا مرن والا ڈبن والے دی طرح ہوندا ہے جویں ڈبن والا ہاتھ ماردا ہے اج کوئی چیز ہاتھ تے آ جائے میں بچ جاواں مرن والا بھی کدے کسے وال ویکھدا ہے اج کوئی بچا لے اج کوئی بچا لے میاں صاحب فرماندے نے تو بیلی تے سب جگ بیلی تو بیلی تے سب جگ بیلی تے ان بیلی بھی بیلی اس ویلے دا کوئی نہیں بیلی جدو جاسی جان اکیلی آخری ویلا آندا جدو روح نکل جاندی ہے بڑے بڑے عزیز تھوڑی دیر رو کے پھر کہندے نے جنازے دا ٹائم جلدی رکھے آج اساں بڑی دور جانا ہے تیری انگوٹھی بھی اتار لیندے نے گھڑی بھی اتار لیندے نے تیرا بوسکی دا سوٹ کٹ کے اتاریا جاندا ہے غسل بھی بیگانے لوگ دے جاندے نے جڑے ویلے قبرستان چھڑ کے جنازہ پڑھ دینے قبر چ رکھن دا ویلا آندا ہے جنوں بہتا پیار ہوے
مٹی دی مٹھی بھر کے بھی پہلے پاندا ہے جنوں جنہ پیار ہوے اونی مٹی ڈال دے تے قبر بنا کے کہندے نے لے ویرا اسی چلے ہاں اگا تو جانے تے تیرا رب جانے ہن تو جانے تیرے اعمال جانن میاں صاحب فرماندے نے لپی بکی مٹی پا کے اے لپی بکی مٹی پا کے تے کر دے دیر اچیرا پڑھ درود گھرانو آندے تے مڑ نہیں پاؤندے پھیرا پڑھ درود گھرانو آندے مڑ نہیں پاؤندے پھیرا